چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ سنگار فاطمہ بولو مولا علی دے دردا سنگار فاطمہ زہرا جدوں وی آندیاں کھڑے ہو جاندے حضور جدوں ہی سیدہ پاک حضور دی بارگاہ وچ آندیاں نے سرکار دے گھر تشریف لے کے آندیاں نے تے سرکار اٹھ کے تے اپنی بیٹی دا استقبال فرماندے سبحان اللہ زہرا جدوں وی آندیاں کھڑے ہو جاندے حضور اس نو کواں تعظیم یا کہ پیار فاطمہ اس نو کواں تعظیم یا کہ پیار فاطمہ اور محشر نو آواز آوے گی نظراں جھکا لو محشر دے دل آواز آندی ہے حافظو نظراں نیویاں کر لو کاریو نظراں نیویاں کر لو پیرو نظراں نیویاں کر لو فاضلو نظراں نیویاں کر لو تابعیو نظراں نیویاں کر لو صحابیو نظراں نیویاں کر لو نبیو رسولو نظراں نیویاں کر لو عرض کیتی جائے گی یا اللہ کی وجہ ہے فرمایا میرے محبوب دی پیاری بیٹی فاطمہ دا گزر ہونے والا ہے سبحان اللہ یا اللہ سارے نظراں جھکا لو تا گلے شاید کیا کہتا ہے محشر نو آواز آوے گی نظراں جھکا لو والد دل کے آئیے دستار فاطمہ سبحان اللہ سبحان اللہ اور سردار صاحب نے کلام ہے اور آخر تے فرماتے ہیں سردار جو بھی منگنائی در فاطمہ تو منگ کیونکہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار